ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني عملا رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء.
نہ ہو ممتاز اسلام۔ توجہ مکمل میری طرف کر کے گفتگو نو سماعت فرمانا۔ کیوں نہ ہو ممتاز اسلام، دنیا بھر کے دینوں میں کیوں نہ ہو ممتاز اسلام، دنیا بھر کے دینوں میں ادھر مذہب کتابوں میں ادھر قرآن سینوں میں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، امام الانبیاء، سرور کائنات، سرکار دو عالم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے اللہ رب العزت دا نہایت فضل و کرم ہے کہ جس رب دی توفیق خاص نال اسی اس مقام تے جمع ہوئے ہیں۔ دعا ہے اللہ تعالی ساڈا ایتھے مل بیٹھنا اور ساڈا اے نیک مقصد اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ محترم ذی وقار، ساڈا معاشرہ اور جس دور دے اندروں اس وقت ساڈی گاڑی دا پہیہ گزر رہا ہے، یہ دور فتن ہے، یہ دور مکمل فتنیاں دا دور ہے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے 1500 سال پہلے کچھ نشانیاں گنوائیاں صحابہ کرام کہ قیامت دیاں نشانیاں دے وچوں کچھ چھوٹیاں نشانیاں بھی ہون گیاں تے کچھ بڑیاں بھی ہون گیاں۔ تے اج جڑا دور جا رہا ہے یہ اندر قیامت دیاں چھوٹیاں نشانیاں بھی نظر آ رہی نے اور بڑیاں بھی نظر آ رہی نے۔ یہ معاشرہ کیویں خراب ہویا، اس معاشرے نو اسلام دی بے حد ضرورت ہے۔ اس معاشرے دے اندروں دین اسلام نو بڑی تیزی دے نال نکالیا جا رہا ہے۔ اس دی وجہ کہ اسلام جدو دین اسلام نکل جائے گا خود بخود قیامت بپا ہو جائے گی۔ ساڈے ہتھاں دے وچوں قرآن چھینیا جا رہا ہے، ساڈیاں زباناں چو ذکر نو چھینیا جا رہا ہے۔ ایک کیویں ہویا؟ اس معاشرے نو ضرورت ہے اسلام دی اور اسلام نو ضرورت ہے اج دے نوجوان دی، کہ جس نوجوان نے اس اسلام دی اشاعت کرنی سی اج وہ اپنا معاشرہ بگاڑ کر کے بیٹھا ہوئے ہے۔ جس نوجوان نے قرآن تے حدیث نو اپنے سینے نہ لگانا سی او یہود و نصارہ نو اپنے گل نہ لگا کے تے گلی محلیاں دی زینت بامدہ نظر آ رہے ہے۔ حضرات ذی القدر، اس معاشرے نو ضرورت ہے اسلام دی، اسلام نو ضرورت ہے نوجوان دی،
اور نوجوان نو ضرورت ہے تربیت دی، اور تربیت ہوندی یہ تو والدین دے کولوں۔ اگر والدین تربیت کرن گے تے نوجوان بھی پھر اسلام دا جھنڈا بلند کرے گا، نوجوان اپنا بچپن بھی گزارے گا اسلام تے، اپنی جوانی بھی چڑھے گا تے اسلام دے نام تے۔ لیکن اج دے معاشرے نو اس نوجوان دی ضرورت ہے، لیکن اے نوجوان غیراں دے ہتھے آ رہی ہے تے دسو تے صحیح پھر کیویں ساڈا معاشرہ ٹھیک ہو سکدا ہے؟ آئیے تربیت کریے اپنے اپنے گھرانے دی، اپنی اولاد دی، اپنے گھر دا اصول بناؤ جس طرح دا اصول سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے گھر دا نظر آ رہے ہے۔ ایسا اصول ہے کہ قیامت دیاں دیواراں تک حضرت علی المرتضیٰ تے اماں فاطمہ الزہرا دے گھرانے دے نام بلند کیتے جا رہے ہیں۔ انہوں نے زندگیاں گزاریاں، تربیت کر کے دکھائی ہے۔ حضرات ذی وقار جویں جویں معاشرہ بگڑدا گیا، اج دے نوجواناں دے سینیاں دے وچوں تمدن حیا اور انہاں دے سینیاں دے وچوں حکمت سب کچھ ختم ہو گیا۔ تے جے پوچھیا جائے یہ سب کچھ کیویں ہو گیا؟ کوئی کہن گے جناب اے مولویاں دا قصور ہے، تے کچھ کہن گے جناب اے حکمراناں دا قصور ہے، کوئی کیویں کہن گے، کوئی کیویں کہن گے، لیکن تسی میری گل نال اتفاق کرو اے والدین دا قصور ہے کہ جڑے والدین اپنے اولاد دی تربیت اس منہج تے نہیں کر دے کہ ساری زندگی واسطے پھر انہاں لئی شرمندگی اور انہاں واسطے تنگی دا سامان بن جاندا ہے۔ آئیے تربیت کیویں دی اور ایدی ابتدا کیویں کیتی جائے گی؟ تربیت دا اولاد دا سب تو پہلا اصول میں بیان کرنا چاہنا، اور چند اصولاں تے میں اج دی اپنی گفتگو نو سمیٹ کے اجازت چاہواں گا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دے سینے پاک تے اللہ دا قرآن بیان ہوندا پیا اے۔ سب تو پہلا تے رب دے اس جناب فرمان تے غور کرنے، اللہ کی فرمان دینے فرمایا انما اموالکم و اولادکم فتنہ۔ اللہ فرمان دینے بے شک تیرا مال بھی فتنہ ہے۔ میں اپنی گل نہیں کرانگا، رب دے قرآن دی گل کرن لگا۔ اللہ فرماندے نے بے شک تیرا مال بھی فتنہ ہے، وَأَوْلَادُكُمْ تیری اولاد بھی تیرے واسطے بڑا بڑا فتنہ ہے۔ اللہ اکبر، اللہ اے اولاد بھی فتنہ تے مال بھی فتنہ۔ جس مال نو کمام دی خاطر دن رات محنت کردا رہنا ہے، جس اولاد دا پیٹ پالن واسطے تو عبادت نو چھٹ کر کے دنیا دے پیچھے لگ جانا ہے۔ آ سن ذرا رب کیوں سانو اے تبلیغ پہ کر دینے، اللہ کیوں سانو اے پیغام پہ سنام دینے۔ ازمائش بندے تے آئی جام دیئے، کدی رب دولت دے کے بندے نو آزمام دے، اللہ کدی دولت کھو کر کے آزمام دائے، کدی رب اولاد دے کے آزمام دے، کدی اللہ اولاد کھو کر کے آزمام دائے۔ ایتی آزمائش کائنات دے رب دی جڑی اللہ نے اپنے بندے تے ڈالی جے۔ اللہ دے قرآن دے کو اور مقام تے غور کرنا ذراؤ۔ اللہ فرماتے نے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات۔ اللہ اکبر۔
اکبر اللہ فرمایا اے مال بھی دنیا دی زینت دی سونے آؤ اے تیری اولاد بھی دنیا دی زینت محض دنیا تے رہ جان والیاں چیزاں اللہ اج کوئی بڑھڑا بندہ دنیا تو ٹر جاوے او دے گھر والے چک کر کے انہوں قبر دے حوالے پہ کر دینے اور نہ مال قبر اندر دفنایا جاندے نہ اولاد نال دفنائی جاندی ہے مال بھی واپس آ جاندے تے اولاد بھی باپ نو قبر دے جناب کوٹری چ ڈک کے واپس ہی ٹر جاندے نے اس لیے رب نے فرما دیتا المال والبنون زینت الحیات الدنیا فرمایا کہ مال دے پیچھے لگ کے تو رب نو نہ بھول جائیں اس اولاد دے پیچھے لگ کے تو کتے رب دا دم نہ چھڑ دویں تے کی فرمایا والباقیات صالحات نہ مال رہن والا نہ اولاد رہن والی یہ سونیا تیرے عمل باقی رہن گے اے تیرے عمل کل قیامت نو تیرے واسطے آسانی پیدا کرن گے جنت جان واسطے ہن تسی آکھو مولا نہ مال تے کمانے ہی کمانے نہ کماواں گے تے بیوی بچیاں دا پیٹ کتھوں پال لائے سونیا رزق دا وعدہ تے رب نے کیتا ہے اور محنت کر مال کما تے اپنے بیوی بچیاں دا پیٹ پال لیکن جڑی گل رب نے سمجھائیے جڑی گل میرے پیغمبر نے سمجھائیے والباقیات الصالحات اوے خالی مال پیچھے نہ لگا رہی خالی اولاد دے پیٹ نہ پردا رہی اپنی روح دی غذا نو بھی جاری رکھدا رہی سونیا اپنی روح دا بھی تے پیٹ پالنی تے روح دا پیٹ فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب اے روح دا پیٹ پر دے تے رب دے قرآن نل پر دائی اے روح دا پیٹ پر دے تے میرے پیغمبر دے ذکر نل پریا کر دائی اے توجہ کرنا پتہ لگا مال بھی دنیا دی زینت دے اولاد بھی دنیا دی زینت دے اللہ دے قرآن دے تیسرے مقام دے غور کر دیا جانا اللہ فرمان دینے یا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون اللہ کی فرمان دینے ایمان والیو ڈر جاؤ تے اپنے گھر والیاں نو بھی ڈرا لو جہنم دی اگ تو اور ایتھے گھر والے جناب بیوی ہے بچے نے گھر دے افراد نے گھر دا جو سربراہ ہے سب تو پہلا تے او آپ ڈرے جہنم تو آپ آخرت دا ڈر پیدا کرے اور رب نے کی فرمایا سورہ جناب تحریم دی اندر کہ ڈراؤ آپ بھی ڈر جو تے اپنے گھر والیاں نو بھی ڈرا لو اللہ اکبر اللہ کدے تو ڈرانا وہ جہنم دی اگ تو جڑی 10 سال جل کے کہندی رب میں ہم تیارا اللہ فرماندے نے جل اور جل وہ 20 سال تک جل گئی اللہ میں ہم تیارا ہم تے میرا رنگ بھی سفید ہو چکی ہے اللہ فرماندے نے جل اور جل حتیٰ کہ 30 سال جہنم دی اگ نو جلایا جاندے حتیٰ کہ اگ دا رنگ سیاہ ہو جاندے پھر فرمایا ہم تو تیارے کنہ لوگا لئی سودی کاروبار کرنے والیاں لئی کنہ لوگا لئی جہنم کنہ لوگا لئی ڈاکے مرنے والیاں لئی شرابہ پین والیاں لئی اور جناب دنیا تے نافرمانہ لئی جہنم تیار کر لی گئی ہے آج آپ بھی ڈر جاؤ تے اپنی اولاد نے بھی ڈرا لو مولانا بڑا ڈرائی دے بڑا آکھی دے بچیانو پر کتھے گل مان دینے وہ تے گل مان دینے موبائل دی آج کل دے بچے گل مان دینے ٹی وی دی آج کل دے بچے گل مان دینے جناب کسے اینکر دی آج کل دے بچے گل مان دینے کسے ہیرو دی کسے جناب ڈرامے فلمہ دی باپ دی گل کتھوں مان دینے فرمایا من کہ منن
یا نہ منن اپنی اولاد دی تربیت کر ایک تقدیر دا معاملہ ہے کل قیامت دا دن ہوئے گا صحیح حدیث پاک اندر فرمایا ہر اس بندے نو پوچھیا جائے گا ہر بندے نو دی ذمہ داری دے متعلق پوچھیا جائے گا کل قیامت دا دن ہوئے گا پوچھیا جائے گا کہہ چھڑیا جے اے سونے مالکا سمجھام دیا یا کوئی سمجھ گیا تے کوئی نہ سمجھیا آج تو پہلا صدیاں گزر گئیاں سیدنا آدم بھی سمجھا کر کے ٹر گئے ادھی اولاد پھر نہ فرمانے ادھی اولاد پھر فرما بردارے لیکن سمجھان والیاں نو پوچھنی ہوئے گی جڑے نہیں تربیت کر دے انہوں نے پوچھ ہوئے گی توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات دی وقارے سب تو پہلا اصول تربیت داؤ میں کہنا چاہنا جدا معاشرہ ٹھیک ہو سکتا ہے اج دا نوجوان اگر ٹھیک ہو جائے نوجوان کی دو ٹھیک ہوئے گا جدوں دے ماں باپو دی تربیت دی چنگی کرن گے تب دی ٹھیک ہوئے گا نا جے ماں باپ آکھن گے کوئی گل نہیں جارا بیلیاں دے نال پھرم دا وقت تے کوئی گل نہیں تینوں کی پتہ یار بیلی شراباں پین والے تے جوے کھیڈن والے تیرا بچہ آپ بھی خراب ہوئے گا تیرے گھر دے اندر علامے بھی لے کر کے آئے گا تیری عزت بھی خراب ہے تیرے گھر والیاں دی عزت بھی خراب ہے اللہ کو اکبر سمجھ جو تے سمجھا لو اپنی اولاد دی تربیت کرو جویں جگاں دے پیر نے کیتی ہے توجہ پہلا اصول تربیت دا دل اندر خواہش آئی جاندی ہے نہ ربا میرے بال بھی پتر ہونا چاہیے اللہ سمنیا مینوں بھی اولاد دی نعمت نہ نواز دے مالکا فرمایا سب تو پہلا تربیت دا اصول ہے پتر منگنا تے رب دے کولوں منگنا ہے اللہ تو علاوہ کسے دے کولوں سوال نہیں کرنا پتر منگنا تے رب دے کولوں سب تو پہلی تربیت دا اصول پتر منگنا تے رب دے کولوں عقیدہ بنا کر کے لے جاؤ اللہ کو اکبر اللہ 85 سال گزر گئے نے بابا ابراہیم نو پتر منگ دیا لیکن انہاں 85 وریاں چ ایک ورا بھی مینوں ثابت کروا دو کہ رب تو علاوہ کسے کولوں پتر منگیا ہوئے حضرت زکریا دے بھی 90 سال گزر گئے نے رب دے کولوں پتراں دا سوال کر دیا دس تے صحیح کوئی لیاقت تے دکھا جدی اندر زکریا دے بارے لکھیا ہے کہ زکریا نے فلاں بیری دے تھلے کپڑا بچھایا پتر حاصل کرن لئی زکریا نے فلاں ٹیری تے جا کر کے سر جھکایا پتر دے واسطے نانا ویرا نبیاں بھی رب دے کولوں منگیا تے ولیاں بھی منگیا تے تو بھی منگ رب تینوں عطا کرے گا تربیت دا پہلا اصول جڑا سی خراب کر بیٹھے ہاں پتر نہیں پیا کھوندا تے کدی اوتے کول جا تے کدی اوتے ترلے پا اللہ باپ دا بھی اصول ہے باپ دا بھی عقیدہ ہونا چاہیے کہ پتر رب دیندا ہے ماں دا بھی عقیدہ ہونا چاہیے کہ اللہ باجو کوئی ماردا نہیں کوئی ڈوب دے بیڑے تارے دا نہیں او کوئی بگڑے کم سنوارے دا نہیں پڑھ لا الہ الا اللہ پڑھ لا الہ الا اللہ اللہ اکبر اللہ تو علاوہ تے کوئی بھی بگڑے کم نہیں سنواردا اللہ تو علاوہ پتر کوئی نہیں دے سکدا حضرت ابراہیم نو پھر پتر ملیا فرمایا ربی ہب لی من الصالحین اللہ دے کولو پتر منگنا تے نیک منگنا ہے خالی یہ نہیں کہنا ربا ساڈے گھر اندر رونق پا دے بلکہ کیا کر ربی ہب لی من الصالحین اللہ پتر دوی تے نیک دوی اج میں او دا سہارا بنا گا تے کل میں سوٹی پکڑا تے میرا پتر میرا سہارا بن جائے انج دا پتر منگ تیرا سہارا جڑا بن جائے رب دے کولو منگیا کر اللہ اکبر اللہ اگے توجہ کرنا
حضرت زکریا نو بھی پتر ملیا تے رب نے یحییٰ نبی عطا کیتا فرمایا یحییٰ پتر عطا کیتا تے دا نام بھی رب نے رکھیا ہے کسے بندے نے نہیں رکھیا زکریا تیرا مینوں میرے کولوں منگنا مینوں اتنا چنگا لگیا میں تیرے پتر دا نام بھی آسماناں تو لکھ کر کے دے چھڈیا ہے اگے توجہ کرنا ہے تے پہلا اصول ہے اللہ تعالیٰ دے کولوں پتر دا سوال کرنا ہے اللہ تو علاوہ کسے دے کولوں سوال نہیں کرنا کیونکہ حضرات ذی وقار اللہ تو علاوہ اگر کوئی پتر دے سکدا تے کدے فرعون نو موسیٰ کرم در نہ پالنا پیندا اللہ تو علاوہ اگر کوئی پتر دے سکدا تے کدے عزیز مصر نو یوسف پیغمبر اپنے کرم در نہ پالنا پیندا پتہ لگیا کہ بڑے بڑے دنیا تیاں نے پر رب تو علاوہ کسے کا سیب دے کوئی نہیں دوسرا اصول تربیت دا پہلا اصول اپنا بھی عقیدہ بنا کہ رب تو علاوہ پتر کوئی نہیں دے سکتا نہ بیریاں والے نہ ڈیریاں والے نہ کپڑیاں والے نہ جتیاں والے پتر دے سکتے تے ایک کوئی ذات آسمانہ تے بیٹھی ہے چاہے اولاد اندر اور رلوے دے چھڑے چاہے بیٹا دے دے چاہے بیٹی عطا کر چھڑے اے مالک دا اختیار ہے ایک اندر کسے دنیا دار دا کوئی اختیار کوئی نہیں اللہ اکبر ہے پہلا اصول تربیت دا جناسی خراب کر کے باپ اندر کہنے ساڑی اولاد نہ فرمان آقا دا نام آئے تے ٹلے نہ پیا کرو محبت نہ درود پڑیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم جس پیغمبر دا میں نام بار بار لینا سنہرے اقوالوں سے پیغمبر دے میں تینوں سنام دا پیاوا اسے پیغمبر نے حدیثہ سنائیاں تے اج معاشرے نو ٹھیک کرن واسطے جدو جہد جاری ہے ہونا بیان کر دے تے اسی تے ٹوڑ گئے سا مر گئے سا اسی تے اج تو کئی سالہ پہلے فتنیاں دی اندر پہ چکے سا لیکن ویرہ میرے پیغمبر نے بیان کر کے ساڑیاں زندگیاں دی اندر رونکاں لے کر کے آمدیاں نے دوسرا اصول اللہ رونک لگا دیں دے کر دی اندر سب تو پہلا بچہ جدو کر دی اندر آمدے تیو دا عقیقہ کریا کرو 7ویں دنوں دا عقیقہ اللہ کو اکبر اللہ ایتھے مٹھیاں ونڈیاں جام دیاں نے ایتھے کنجر نچائے جام دینے پتر ہو گیا بلا لو خسریانو بلا لو ڈومانو تے ٹھول والیانو ٹھول دیاں ٹاپاں تے جناب ہن کر کے روپیے لٹائے جام دینے جڑی سنت میرے پیغمبر دی عقیقہ ہو دیتے تو غور نہ کیتا تے ٹھولاں والیانو بلا لیا وہ یکی مانگ مانگ کے پتر رب کو لے آئی رب نے تینوں عطا کیتا تے ہن کنجران دی مور لگام دا پہ آئے نا ویرہ تمہیں تے وفا کر رب نال اگر رب تیرے نال وفا کر دے تے تمہیں تے وفا کرنا سونیا انج تے مزہ نہیں آمدہ وفا دھما پاسیوں ہوئے تے پھر زندگی دا مزہ آمدائی اللہ کو اکبر اللہ عقیقہ کرنا ہے مٹھیاں ونڈیاں جا رہیاں نے منہ مٹھے کروائے جا رہے نے ٹول بجائے جا رہے نے عقیقہ سنت میرے پیغمبر دی 7ویں دن عقیقہ کیتا جائے اور کسے نیک بندے دا جھوٹا بچے نو کھلایا جائے کسے نیک بندے دا او جی کی کریے بچے دی پپھو کہن دی میں گڑتی دینی ہے بچے دی دادی کہن دی میں گڑتی دینی ہے بچے دا ماما آگیا پجا پجا میں گڑتی دینی ہے مت سوچ کسے دی گل اگر تو اپنے بچے دی تربیت یاد دہانی کروانا چاہنے تے کسے نیک بندے نو بلا کر کیوں دا جھوٹا کھلایا کرو سونیا تاکہ تیرا بچہ جویں جویں پرورش پائے تے تیرے لئے سہارا تیرے واسطے دنیا تے بنے تے کل قیامت نو جنت واسطے تیرا سہارا بن جائے انج دی تربی دوجا اصول عقیقہ کرنے اللہ کو اکبر اللہ انج دا اصول بھی اپنا کر کے لے جاؤ اللہ کو اکبر اللہ پھر جدو عقیقہ کر لو پھر آمدی یہ واری نام رکھنے تے سونا تے پیارا نام رکھنا ہے اج موضوع تربیت اولاد اور تے سنہرے اصول تے آداب کی نے بڑے بڑے لوگ انہاں اصولاں تو بڑے بڑے دور جا چکے نے سانو پتہ
پتہ ہی کوئی نہیں اولاد دی تربیت کیویں کرنی ہے. کیا انہاں نو اسی تے اپنے جناب اج کل دا دور ایسا ہے باپ ڈردا ہے اپنے بچیاں دے کول بہن تو میں بواں گا پتہ نہیں اودے ذہن اندر کی گل آئے گی. وہ یاد کروانو ویلا جس وقت تے کسے کاسب دا نہیں سی اور تو دی انگلی پکڑ کے نو پرورش دے اندر لے آندا اور اینو پالیا اور اے دے خدمت کیتی ہے. ہن اے دا وی مول بند ہے کہ تیری خدمت کرے. او کیویں ہوئے گا توجہ کرنا اے دے اندر والدین دا کنا کو قصور ہے اینو دور کیتا جائے. میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نام رکھنے نے تے چنگے تے سونے ستھرے نام رکھنے نے. اے بھی اصول یاد کر کے لے جانا نام رکھنے جڑا نام رب نو پسند ہے عبداللہ تے عبدالرحمن. اللہ نو دو نام بڑے پیارے لگ دینے اور میرے پیغمبر فرماندے نے نبیاں دے نام تو اپنے بچیاں دے نام رکھیا کرو. رکھ نام اپنے بچے دا محمد, رکھ نام اپنے بچے دا ابراہیم, رکھ اپنے بچے دا نام موسیٰ عیسیٰ, رکھ نبیاں دے نامہ تو نام رکھنے چاہیے نے. ان کر کے میرے پیغمبر دے کر بچے دی پیدائش ہوئی. آقا فرماندے نے صحابیوں جمع ہو جو کٹے ہو جاؤ, اللہ نے مینوں پتر عطا کیتا ہے, میں اپنے اس پتر دا نام اپنے دادا دے نام ابراہیم تو رکھ دا بھیاوا. سبحان اللہ. اللہ دے پیغمبر نے دسیا کہ نبیاں دے نامہ تو نام رکھیا کر. کیوں نامہ دا بڑا زیادہ زندگی تے اثر ہوندا ہے, اسی اس چیز نو سمجھ دے نہیں. آ جاؤ پھپھیاں تائیاں رشتے دار کزنا کزنا مل کے آ گئیاں. او جی دا نام اسی سوچ کے رکھیا ہے, تسی کتھے نام ویکھیا ہے؟ ایک بولیا میں اخبار چ پڑھیا سی ایک نام بڑا پیارا ہے, ایک بول دے میں جی ٹی وی اندر ایک ہیرو دا نام دیکھیا مینوں بڑا چنگا لگا ہے. ادھروں عورت بول دی ہے میں ایک نام فلم دے اندر سنیا سی مینوں بڑا پیارا لگا ہے. اللہ اکبر. اللہ نام اونا دے رکھو گے تے پھر صحبت بھی گندی ہوئے گی. نام رکھ میرے پیغمبر دے دسے طریقے دے مطابق تے نام دا اثر بھی بڑا زیادہ ہوئے گا. کنہ کو زیادہ اثر ہوئے گا توجہ کرنا غور کرتیاں جانا. میرے پیغمبر تشریف فرمانے میرے آقا علیہ السلام میرے آقا علیہ السلام تشریف فرمانے میرے پیغمبر نو اونٹنی دا دودھ پیش کیتا گیا. اللہ اکبر. اللہ صحابہ کرام نے کر کے دودھ پیش کیتا. ایک صحابی اٹھیا کہندا محبوبہ توانو اے دودھ میں پلاواں گا. اللہ اکبر. اللہ میرے آقا فرماندے نے تیرا نام کی ہے؟ کہندا میرا نام مرہ ہے. مرہ. آقا فرماندے نے بیٹھ جاؤ. تو جاؤ کہندا محبوبہ اے دودھ میں توانو میں پلاواں گا. میرے آقا فرماندے نے سونیا تیرا نام کی ہے؟ کہندا میرا نام حرب ہے. حرب. مرہ دا معنی کڑوا ہے, حرب دا معنی لڑائی جھگڑے والا. ایک اور صحابی اٹھیا یعیش انصاری رضی اللہ تعالیٰ عنہ. میرے آقا فرماندے نے تو دودھ پلا تیرا معنی زندگی گزارنا زندگی ہے. اللہ دے پیغمبر نے فرمایا نام دا اثر بڑا زیادہ بندے دی زندگی تے ہویا کردا ہے. حضرت یعیش فرماندے نے میرا نام میرے ماں باپ نے چنگا رکھیا ہے, میں دعاواں دینا وا اس نام دی وجہ کر کے مینوں موقع ملیا ہے میں جگاں دے پیر نو اپنے ہتھاں نال دودھ دا پیالہ پیش کر چھڈیا ہے. میرا نام وی اونج دا ہوندا تے میرے تے اثر وی برا ہونا سی. اللہ اکبر. اللہ نام رکھ تے سونا رکھیا کر. صلح حدیبیہ دا موقع, صلح حدیبیہ دے موقع تے انہاں کافراں دے ولو جڑے قاصد آئے نے نا انہاں دے وچوں ایک عروہ ثقفی نامی بندہ آیا اور معاملہ طے نہ پایا, صلح نہ ہوئی, چلا گیا. ایک اور بندہ آیا, پھر معاملہ طے نہ ہویا, صلح نہ ہوئی, وہ بھی چلا گیا. ایک اور بندہ آیا, میرے آقا پوچھتے سونیا تیرا نام کی ہے؟ کہندا میرا نام سہیل بن عمر ہے. آقا فرماندے نے تیرا نام بھی آسان ہے تے اج کم بھی آسان ہی ہونے والا ہے. او دے نام تو نو بھیجیا گیا, او دے نام دا اثر ہویا کہ صلح حدیبیہ دی صلح بھی ہو گئی.
गई और मामलात बड़े अच्छे तरीके नाल तय भी पा गए। सोने नाम चंगे रखिया कर अपने बच्चियां दे, नाम सोने रखिया कर अपने बच्चियां दे। हजरत उमर फारूक की अदालत लगी हुई है। एक नौजवान चलदा चलदा गया आ करके कहंदा उमर जी मेरा बाप मैनू हिस्सा नहीं देंदा, मेरे ते जुल्म करदा ते फुलाए। हजरत उमर फरमांदे ने कल आएगा ते अपने बाप नू नाल लै करके आई। हजरत उमर दे कोल अदालत दे विच बाप नू नाल लै करके आया। एन करके सोटी पकड़ी ते बुढ़ड़ा जब बंदा जिदे कोलों तुरिया भी नहीं जांदा पिया, चलदे चलदे अमीरुल मोमिनीन दी अदालत दे अंदर आ गए। अल्लाह अकबर, अल्लाह मामला पूछया। बाप कहन लगा अमीरुल मोमिनीन इनू पूछो ये मेरा फरमा बरदार है कि मेरा ना फरमान है? अल्लाह अकबर पूछया, सारे पता चलिया कि ओ बाप दा ना फरमान है। हजरत उमर ने उन्हें छिड़किया, कहना सब तो पहला ते पूछो मेरे बाप ने मेरा नाम की रखिया है। जोशन नाम है जिसका माना है कि गोबर के अंदर जड़ा गंदा कीड़ा हुंदा है वो माना इस नाम दा बनदा है। कहंदा मेरे ते बाप ने मेरा नाम इतना गंदा रखिया ते मेरी जिंदगी ते असर क्यों ना गंदा पवे। मेरा नाम चंगा रखिया हुंदा ते मेरी जिंदगी भी सुकून दी गुजरदी। आओ वालिदैन दा कसूर है औलाद दी तरबियत दे अंदर, मत आखो कि साडा कसूर नहीं। सब तो पहला अकीदा उसूल बनाओ, दूजा उसूल भी मैं बयान कर चुकिया। सुन्नत के मुताबिक अकीका करो, सादगी के अंदर इस्लाम की हद के अंदर रह करके अपने बच्चों का अकीका करो और इस्लाम की हद के अंदर रह करके वक्त गुजारो। ये औलाद तुहाडे वास्ते सरमाया बन जाएगी। तीसरा उसूल मेरे और तो सामने पीरो मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका फरमाते ने जो फिर औलाद नौजवान हो जान, जवान हो जान, फिर इन्हां दे विच अदल करना है। माँ बाप दे जिम्मेदारी ये अदल करना है। कोई भी बेअदली नहीं करनी, ना इंसाफी नहीं करनी। हजरत दी वकार केड़ा अदब है। हजरत नौमान बिन बशीर रजी अल्लाह तआला अन्हु उन्हां बाप बशीर अपने बेटे नौमान नूं ले करके मेरे पैगंबर दी अदालत जा गए ने। अदा कहते ने महबूबा मैं अपने जायदाद दे हिस्से करना चाहना, मैं वंड पाना चाहना जायदाद दी, लेकिन मेरा दिल करता है मैं सारे दी सारी जायदाद अपने पुत्र नौमान दे नाम लगा छड्डा, क्योंकि मैनू इहदे नाल बड़ा ज्यादा प्यार ते मुहब्बत। आका फरमांदे ने बशीर सुनना गल, तेरे होर भी पुत्र है ने, तियां पुत्र के कोई नहीं। कहन लगा महबूबा मेरी औलाद होर भी है, लेकिन फरमा बरदार दिल कर दे नाम ते मैं जायदाद लगा दिया ते मेरे कोल की लेना है। कहन लगा महबूबा तुसी जामन बन जाओ, मैं तुहाडी गवाही पवाना आ। आका फरमांदे ने बशीर मेरी मजलिस तो उठ करके चला जाओ, एक ते तू अपनी औलाद अंदर बेइंसाफी करदा पिया ते दूजा गवाहियां भी मुहम्मद दियां पुआंदा पिया है सल्लल्लाहु अलैहि वसल्लम। एक ते जुल्म करना पिया अपनी औलाद दे ते दूजा तू मेरे कोलों गवाहियां पुआंदा पिया। अदल करो अपनी औलाद अंदर, अदल करो सोनिया मेरे पैगंबर नूं बेदला बंदा बड़े गंदा लगदा है। अल्लाह ताला नजर रहमत नहीं देखणगे उस हुक्मरान दे वल जड़ा हुक्मरान बेअदली करदा होएगा ते दुनिया तो चला जाएगा बेअदल हुक्मरान। अल्लाह अकबर, अल्लाह बेअदली नहीं करनी, इंसाफ करना है। याद करके ले जाओ जो तुहाडी औलाद अंदर वंड बराबर दी होएगी फिर लड़ाइयां ते झगड़े सोनिया पैने ही कोई नहीं। फिर तेरे कदमां नूं कुट्टणगे भी, फिर तेरे नाल प्यार भी करनगे। वड्डे नूं चोखा दे दिता, छोटे नूं थोड़ा दे दिता, मुंडियां नूं जनाब झोलियां पर पर के दे दिता, धीआं नूं माणियां घर अंदर वैसे ही बैठ गईयां, उन्हां नूं जहेज जो दे दिता है। ना दे जहेज तो बड़ा वड्डा एहसान कीता है, लेकिन अपनी जायदाद चो हिस्सा ते अपनियां बेटियां नूं ना देगा। कल क़यामत वाले दिन बच्चियां तेरे गिरेबां नूं पकड़नगियां सोहणिया, तेरे जनाब वालां दा हया तेरी औलाद करेगी जे तू अपनी औलाद अंदर इंसाफ करेगा। एक होर वाकया
इंसाफ दा जायदाद अंदर भी अदल करना ते प्यार ते मुहब्बत भी अदल करना है। ये बड़ी बड़ी गलती है अज दे वालिदैन दी अंदर। फिर कहनिया साडियां औलादा नाफरमान क्यों ने, वालिदैन दा कसूर क्यों ना मैं गिना। अल्लाह को अकबर अल्लाह इन करके मेरे पैगंबर मस्जिद दे अंदर तशरीफ फरमा। एक सहाबी मसला पूछण वास्ते मेरे आका दे कोल दोस्तानो करके बैठा। जल्दियां चलदियां एक बच्चा एक बेटा दा दौड़दा आ गया और उस बच्चे दे नाल आ करके अपने बाप नाल बच्चा बैठ गया। बाप ने मुंह चुमिया ते गोदी दे अंदर बैठा लिया। मेरे आका मुस्कुराई जांदे ने। थोड़ी कु देर गुजरी है, लम्हा गुजरिया, ओदी बेटी भी चलदी चलदियां करके उसी जगह ते आ गई। ओनू ना चुमिया है ना गोदी अंदर बिठाया। आका फरमांदे ने कौन जिन्नू गोदी दे अंदर बिठाया ही, महबूबा मेरा बेटा है चन्न वर्गा। ये कौन जड़ी बाप दे अंदर आई जा, महबूबा मेरी बेटी है। आका फरमांदे ने सहाबिया अब्दुल नहीं हो कीता, बेटे नु चुम के गोदी अंदर बिठा ले ते बेटियां दा की कसूर हुंदा है। बेटियां ज़हमत नहीं, बेटियां रहमत होया करदियां ने। सोनिया इनू भी चुम बेइंसाफी कीती आ, मैं तेरे नाल नाराज हो गया वा। नहीं करना, अपनी औलाद अंदर प्यार दा भी इंसाफ करना है। जो इंसाफ आ जाएगा तो औलाद ते नाल खुद ब खुद मुहब्बत करन लग जाएगी। लेकिन साडा माशरा इस्लाम चाहते, इस्लाम नौजवान चाहते ते नौजवानों ते असी बचपन ची गलत पट्टियां ते लगा दिता। नौजवान ते बचपन ची अल्लाह को अकबर अल्लाह सब तो गंदा फेले हुंदा है। अल्लाह अज दे दौर अंदर अल्लाह ने पुत्र दी नेमत अता कीती, ओदियां अखां खुलदियां ने ते घर दे अंदर जनाब टीवी दे कनैक्शन चलदे पे ने। बच्चे दियां अखां खुलदियां ने ते मां फेसबुक पे चलांदी है, बाप नेटवर्क ते मसरूफ है। फिर तेरे बच्चे नू तरबियत की जरूरत है ते तू अपनियां मौजां दे अंदर लगा पिया है। तेनू दथियां गिनम तो वेल मिले ते तू तां अपने बच्चियां दी तरबियत करे। तेनू जायदादां कट्ठियां करम तो वेल मिले ते तां तू अपने बच्चियां दे दिल अंदर इस्लाम दी मुहब्बत नू उजागर करे। सोनिया सोनिया मैं मुहब्बत दा पैगाम ले करके तेरे दरवाजे नू दस्तक देना चाहना, मैं तेरे दिल दी खिड़की नू खटकाना चाहना। गलत 100% असी गलत। अगर असी गलत ना होइए तो साडा माशरा किवें गलत हो सकता है। मैं की करा, मैं ना समझावा ते किहड़े पासे जावा। मैनू मेरे मुल्क दा शराजा बिखरदा नजर आंदा पिया है। मैं तेनू ना समझावा ते सोनिया मैं किहड़े पासे जावा। मैनू मेरे मुल्क दा शराजा टुटदा नजर आंदा पिया है। ये ना टुटेगा तेरा बच्चा अगर दीन इस्लाम ते तरबियत पाएगा, तरबियत पाएगा। अगले उसूल ते गौर करदा जा सोनिया। मेरी और तो सामने पीरो मुर्शद जनाबे मुहम्मद किन्ना प्यार मेरे पैगंबर ने दसिया है। वो दिल कहंदा सिफत करा उस पीर दी, ओ जिस दी ओ उंगली यारो चन चीर दी। ए मेरा नबी सोना एडा बाकमाले जिदी दुनिया च नहीं कोई मिलदी मिसाले। अल्लाह किन्ने प्यारे अल्फाज समझा गए ने। अगे तवज्जो करना, अकीदा फिर अपने बच्चियां नू अकीदा तौहीद सिखाना पवेगा। अपने बच्चियां नू दसना पएगा कि रब तो इलावा कोई इला कोई नहीं, रब तो इलावा कोई मुश्किल कुशा कोई नहीं, रब तो इलावा रोजियां देने वाला कोई नहीं। जिथे मर्जी टकरा मारो, रब तो इलावा साडियां रोजियां नू पूरा कोई नहीं कर सकता। लिल्लाहि मुल्कु समावाति वल अर्ज़े, अल्लाह ताला ज़मीन आसमान दा रब है, रब है। अल्लाह तवज्जो करना, अकीदा सिखाओ। केड़ा अकीदा? रब दा कुरान है। अल्लाह दे कुरान दे एक मुकाम मैं बयान करना चाहना। 21वां पारा सूरह लुकमान है। अल्लाह फरमाते ने वा इज़ क़ाला लुकमानु लिब्निही, हज़रत लुकमान हकीम लुकमान अपने बेटे नू कोल बैठा लिया। उम्र गुजर गई है, अपने बेटे नू कोल बैठा लिया। कि मेरे पुत्रा दुनिया दे असबाब ते नंगदे रहने ने, कदी चंगा वेला ते कदी मंदा वेला। ना इंसान कदी खुश हो सकता ते ना कदी गम च रह सकता है। वेला ते गुजर ही जाना, किवें
ने भी गुजरे गुजर ही जाने, लेकिन याद रखी ला तुशरिक बिल्लाह, बेटा कदी अपने रब नाल शिरक ना करी। कौन कह रहे है? हकीम लुकमान कहंदे पे ने। मैं कहां तू मेरी गल दा गुस्सा कर सकदे हो, मौलाना यूनुस साहब कहन उन्हां दी गल दा गुस्सा कर सकदे हो, लेकिन सोनिया पूरे कुरान च सूरत लुकमान कदी खोल के पढ़ते सही। रब नू अपने इस बंदे दा अमल इतना पसंद आया, अपने बच्चे दी तरबियत ला तुशरिक बिल्लाह। अल्लाह ने आसमाना तो सूरत लुकमान ही नाज़िल फरमा छड़िए। अल्लाह मेरे पैगंबर दे सीने ते लुकमान सूरत ही नाज़िल कर छड़िए। है वे चौथा उसूल अकीदा तौहीद अपना, जिमें अकीदा मरियम अलैहिस्सलातु वस्सलाम दा है। हन करके बंद कमरे दे अंदर ज़करिया ने डाल दिता, अल्लाह वज़कुर फिल किताबि मरियम, वज़कुर फिल किताबि मरियम, जिक्र करते सही मरियम अलैहिस्सलाम दा। अकीदा है वे कि जंगरा लग गया दरवाजे नू, बाप पुछदा बेटा, ज़करिया पुछदा है बेटा ए फल कित्थों आया? मरियम कहंदियां ने ए तालिब दियां चाबियां तुहाडे कोल ने, फिर कित्थों फल आया? कहंदी है पर रिज़क दियां चाबियां मेरे मालक दे कोल ने, ओ जदों मर्जी रिज़क अता कर सकदा है। इंज दा अकीदा बना, अज दे नौजवान दा अकीदा इंज दा बन जाएगा। अज दे घर दी हर बेटी दा अकीदा, अज दी बेटी 15 साल दी बेटी नू सूरह फातिहा दा तर्जमा नहीं जानदा, बेटी 20 साल दी है जिस बेटी नू आयतल कुर्सी दा तर्जमा नहीं आंदा, अज बेटी 25 साल दी है जिस बच्ची नू पूरी नमाज दा तर्जमा नहीं जानदा, नमाज के अल्फाज ठीक तरह अदा नहीं कर सकती। कौन है? कलमा पढ़ने वाली, इस्लाम दे अंदर रहने वाली, और बाप भी कलमा पढ़ने वाला, माँ भी कलमा पढ़ने वाली, लेकिन तरबियत ऐसी है कि कुरान के मुतल्लिक ही पता कोई नहीं। सूरह मरियम कदी पढ़ के देख, कदी सूरह अन्निसा ते पढ़ के देख, कदी पढ़ो सूरता अल्लाह अकबर। अल्लाह तवज्जो आखिरी बात मेरी और तो सामने पीरो मुर्शिद जनाब मोहम्मद, उच्ची आवाज आनी चाहिए जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। तवज्जो कर दिया जाना, गौर करना जरा। आखिरी जड़ा मैं उसूल बयान करना चाहना, जो तेरा बच्चा पता लग जाए कि कदम लग गए ने, हुन पैर पुट सकदा है, हुन घरों बाहर निकल सकदा है, निकल सकदे, हुन देखना कि बच्चा जांदा किथे वे, सोबत केड़ी इख्तियार कर दे, बच्चे दा पीछा कर, बाप तेरा हक बनदा, डरम दी कोई लोड़ कोई नहीं। ओ सोने कल क़यामत नूं रब नूं जवाब देने दे अंदर कोई कमी पेशी नहीं होनी। अपने बच्चे दा पीछा कर किथे जांदा किवें जांदा है, तेनू 100% हक बनदा है। ओदी सोबत नूं देख जरा, गंदियां सोबतां च ना बैठ जाए, किते शराबियां च ना बैठ जाए, जवानियां च ना बैठ जाए, पता ते कर मस्जिद दे अंदर गया कि नहीं। ये सब कुछ करम तो पहला तेरी अपनी सोबत चंगी होनी चाहिए। अपनी औलाद की सोबत का ख्याल करने ते सब तो पहला तुम्हें मस्जिद का नवाजी होना चाहिए, सब तो पहला तुम्हें रब के सामने सजदा रेज होना चाहिए। अल्लाह की कसम उठा करके कहना वा, जेड़े बाप अपने बच्चों को सिगटा तो मना करते उम्र गुजर गई, अल्लाह ओ बाप अगर खुद सिगट पींदा ते बच्चा कदे मना नहीं होएगा। अगर बाप ना पिएगा कि तेरा बच्चा जल्दी तेरी गल को एक्सेप्ट करके ते मन जाएगा। और मैनू बाप दे कोलों डर लगदे, मेरा बाप ते सिगरेट पींदा नहीं, मैं पागल क्यों पीना वा। ये तरबियत दा चौथा पंजवां उसूल है ते पंजवां जनाब ज़ादिया सोबत चेक करनी है। पूछया जे तेरा बेटा मैं अज देखिया वो फलाने टोले च बैठा, वो तो बड़े गंदे मुंडे ने, वो तो इंज दे ने इंज दे रे, ते बाप चुप करके कह देंदा चुप कर जा, तेनू होर काम ही नहीं गल्लां करम तो सवा, तू शिकायत ही मेरे पुत्र दियां सोने चन दियां लांदा रहने, मेरा पुत्र नहीं इंजदा। किवें पता तुहानू नहीं इंजदा? अगर गंदी सोबत च बैठ गए किवें पता है? आ सहीहुल बुखारी दी रवायत दी अंदर है, मेरे आका फरमांदे ने अच्छी ते
کہ بری صحبت دی مثال ایک خوشبو تے پٹی دی طرح ہے. اگر تیرا کوئی بندہ خوشبو دی دکان تے چلا جائے وہ خوشبو خرید دے یا نہ خرید دے لیکن خوشبو نو ضرور پائے گا. اگر بندہ کسے لوہار دی دکان تے چلا جائے اور لوہا خرید دے یا نہ خرید دے وہ پٹی دا دھواں او دے نک اندر ضرور پئے گا, او دے تے چنگیاڑے ضرور ڈگن گے. صحبت جویں دی بھی ہے, اگر بچہ نہیں ہے جدا اگر گندی صحبت بہندا ہے پھر گندا ہو جائے گا, چنگی صحبت بہندا ہے. اللہ کروڑا رحمتاں نازل فرما. میرے کس موقع تے ایک ولی یاد آ گیا, مولانا حکیم سلفی اللہ اکبر اللہ اسماعیل سلفی رحمت اللہ تعالی علیہ. انہاں اپنے بچیاں نو نال بٹھا کے انہاں صحبت چنگی دیتی ہے, تربیت کیتی ہے. پھر پتر حکیم محمود سلفی بن گیا. حکیم محمود سلفی نے اپنے بچے نو کول بٹھا کے قرآن تے حدیث دیاں گلاں سنائیاں. اج پتر اسد محمود سلفی بن گیا ہے جڑا مکرم مسجد ماڈل ٹاؤن اندر لکھاں لوگاں نو واضح نصیحت کر کے انہاں دی دل دیاں زندگیاں نو بدلدا پیا ہے. کی ہے دادے دی نسبت بھی نیک ہے, باپ دی نسبت بھی نیک ہے, خود بھی نیک ہے. آج ساڑھے معاشرے دا تمام معاملات درست ہو سکتے ہیں اگر اسی آپ ٹھیک ہو جائے, اپنی اولاداں دی نسبت تے انہاں دی صحبت نو چنگا بنا لئیے. نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے, اور جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں. خود خدا نے نبی کو یہ فرما دیا, جو تمہارا نہیں وہ ہمارا نہیں. وما ارسلناک الا رحمت للعالمین. وہ ساڈے واسطے رحمت نے, ہر کنارے تو ہر ایک سرے تو ساڈے نبی ساڈے واسطے رحمت بن کے آئے نے. سانو نا تربیت دے اصول سمجھائے نے کہ آؤ اپنی خود دی بھی اصلاح کرو. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. میرے پیغمبر تے آئی احسان بن کے نے, میرے پیغمبر تے ساڈا تزکیہ کرن ساڈی تربیت کرنے واسطے آئے نے. حضرات دی وقار اللہ دے کولو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.